جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب آج ماشاءاللہ تین پٹھوں کی لاٹ لیا تو ویڈیو نہ رہا بھرا، ویڈیو نے سکپ نہ کریا کہ انشاءاللہ تو اچھی طرح انفارمیشن دے گے۔ تو پہلے نمبر تے ماشاءاللہ پٹھ چیک کر سکتے ہیں بھرا، بکرا نہیں سمجھنا، ماشاءاللہ پٹھ ہی نے پی بالکل طوطا فیس اچ نے تے بالکل کھیری پٹھ نے، عمر بھرا دی 10 مہینے ہی نے چیز ہے، ماشاءاللہ لکھ روپے دی بریڈ اور پیور مدرسہ نسل دی تے بالکل ریشم علی کر پشم تے جتھو چکسو ربڑ علی کر چکین دی جاسی بھرا بنن والی چیز دی نشانی ہوندی ہے تے ماشاءاللہ بالکل طوطا فیس چنگی جالر اچ تے لا بھرا ماشاءاللہ حوانے چڈے دے فرنٹ سائڈ تے ماشاءاللہ جالر بھی چیک کر سکدے نے بھرا، نسلی چیز دی نشاندہی ہوندی ہے اور انشاءاللہ اے پہلے سوچ دو تو 2.5 لیٹر دودھ والی گرنٹی شدہ ماشاءاللہ پٹھ عمر بھرا جی 10 مہینے ماشاءاللہ عمر نے پہ گرنٹی شدہ اور چنگے ہائٹ کھاتا لیے بندے نو نال کھڑا کرنے دا مقصد ہے کہ تانوں ہائٹ کھاتا پتا لگے تے ویل چیک کرو بھرا، چنگی لمبی ویل اور دوم بالکل تیر والی کر سیدھی بالکل برابر دا تلا اور کنا دی لینتھ کوئی ایسا پوائنٹ نہیں جڑا بھرا دا کام ہوئے تے بڑے دوست فرمائش کردے ہیں کہ فوجی بھائی شوق رکھنے تے شوق پورا نہیں ہوندا بھرا، اس تو بعد شوق نسل اور کوالٹی نہیں ہوندی بھرا، اے پٹھے اگر تسی مدرسہ منڈی دا وزٹ کر لو یا لڈن منڈی دا وزٹ کر لو، حاصل پور منڈی دا کسے فارم والے کول پوچھو تے اے پٹھ تو 60-65 ہزار روپے تو ایک پٹھ گھٹ نہیں ملنی، لیکن اپنا بالکل محبت والا ریٹ ہونا تے لو بھرا حسن اور خوبصورتی دی ماشاءاللہ کیری نے وائٹ مکھی چینی پیور مدرسہ نسل دی ماشاءاللہ پٹھی نے نا 2.5 تو 3 مہینہ دی گرنٹی شدہ گبن پٹھی نے ماشاءاللہ چیک کر سکدے نے تے پٹھ دے کناں دے لاپر چیک کر سکدے نے بھی چنگے لمبے کان، طوطا فیس چنے چنگی جالر اچ اور بالکل باریک پشم، اور ویل چیک کرو بھرا چنگی لمبی ویل اور دوم بالکل تیر علی کر سیدھی، اور بھرا اے چیز ہے ماشاءاللہ جی لکھ روپے والی بریڈ ہے اور انشاءاللہ اچھے ہیوی بریڈر تو ایک کراس ہوئی ہوئی نے اور انشاءاللہ پہلے سوچ بھی دو تو 2.5 لیٹر دودھ ماشاءاللہ پکا کر سی انشاءاللہ، کیونکہ نسل بھی نسل اتنا دودھ دے رہی ہیں تو ماشاءاللہ فیس بیوٹی چیک کرو ماشاءاللہ، اور کنا دی لینتھ بھی تو منہ دو دند 4 دند ہو رہی ہے تو اوانا چڈا بھی بنا رہی ہے سارن بھی تمہیں معلوم ہو رہی ہے بھرا، اور یہ گرنٹی دے گے بھی گرنٹی شدہ گبن پاٹھے تے لو بھرا ٹور پھر کے وکھا رہے کہ کوئی لنگڑی لولی نہیں صحت مند اور ایکٹیو ہے تے لو بھرا حسن اور خوبصورتی دی ماشاءاللہ اخیری نے پیور بلیک بیتل امرتسری ماشاءاللہ پاٹھی نے بالکل طوطا فیس چنگی جالر اچ نے وائٹ اکھ دے وچ اور بالکل باریک پشم اچ تے کناں دی لینتھ وی چیک کر سکدے نے چنگے لمبے کان اور 32 انچ دی ہائٹ تے منہ جناب بالکل کھیری پاٹھی نے جناب چیک کر سکدے نے، اینو آندا نسل اور کوالٹی تے موٹی تھڑیاں دے وچ نے بھرا اور کراس ہون نو بالکل تیار ہے، گبن ہے کوئی نہیں ہے لیکن کراس ہون نو بالکل تیار ہی نے تے اس تو بعد حسن نہیں ہوندا بھرا، ماشاءاللہ ویل چیک کرو چنگی لمبی ویل اور لمبی گردن دی ماشاءاللہ پاٹھی نے پئی تے اے نسلی اور کوالٹی والی چیز نے بھرا لکھ روپیے والی بریڈ ہے، انشاءاللہ تانوں 1000 روپیہ مل سن تے جس بھرا نو تین پٹھا چاہیے انشاءاللہ سکرین تے نمبر چل رہے ہیں اس تے رابطہ کر لویا ہے، انشاءاللہ تواڈے رابطے دی قدر ہو سی رسپیکٹ ہو سی اور بالکل مناسب ریٹ تے مل جاسی۔ ہاں کوئی میرے کول آونا چاہے جناب میری لوکیشن جڑی ہے لڈن شہر ڈسٹرکٹ ویاڑی لڈن مین اڈے تے UBL بینک اور PSO پام دے سامنے، اتنے تسی آ کے بھی لے سکتے تے کارگو دی سہولت ماشاءاللہ آل پاکستان ماشاءاللہ موجود ہے، تے لو بھرا ٹور پھر کے وکھا رہے ہیں کہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو ہے پئی۔